میرے بھائی بدر الاسلام بدر نے آپ کو پیر نصیر الدین نصیر کی وہ تضمین جو حضرت پیر میر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ کی شرح آفاق نعت عاشق متران دی ودیری ہے کے اوپر تحت اللفظ سنائی. میں چاہتا ہوں دو شعر، چونکہ وہ بڑی کیفیت والی چیز ہے، دو شعر 2-3 اشعار میں تضمین کے وہ جو بند ہے وہ میں پیش کرتا ہوں. درود پاک کا نذرانہ پیش کر لیں تمام احباب. پڑھیے ایک نئی طرح سے میں پیش کر رہا ہوں. دی دل نو تانگ بتیری او دی دل نو تانگ بتیری جدی ازلوں شام چیری ربا وصل دے وچ کی دیری اج سکھ متران دی ودیری کیوں دلڑی اداس گھنیری اج لولو وچ شوق چنگیری اج نینا لایا کیوں جھڑیاں اج سکھ متران دی ودیری او دے ہاتھ مہار زمانی او دے دو جگ تے سلطانی او دے ہاتھ مہار زمانی ایتھے گم اکلے انسانی مکھ چند بدر شاشانی مت چمکے لاٹ نورانی مکھ چند بدر شاشانی مت چمکے لاٹ نورانی کالی زلف تے اکھ مستانی کالی زلف تے اکھ مستانی مخمور اکھی ہیں مد بریاں اج سکھ متران دی ودیری اج سکھ متران دی ودیری جبا توحیدی زیب تن مدھے تاج رسالت زویف گل موڈے زلف جویں چڑھیا ساون موڈے زلف جویں چڑھیا ساون موڈے زلف جویں چڑھیا ساون دو ابرو کوس مثال دسل جیتی لوک میاد تیر چھٹل لبا سرخ آنکھاں کے لالے جمل چٹے دند موتی دیاں ہیں لڑیاں اج سکھ متران دی ودیری او دے حسن دا پرتا شمس و قمر او دے متوا لے بو بکر و عمر
اے ہاں رکھ سی لاج لحد اندر اے ہاں صورت شالا پیش نظر رہ وقت نزاتے روزے حشر وچ قبر تے پلتی ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں اج سکھ متران دی ودھیری آخری بند سماعت فرمائیں کی جنوں بشر کی شاہ گدا ڈٹ جسوی نصیر و شان خدا اڈے ہوش تے منہ بول پیا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ اکھی کتھے جائڑیاں اج سکھ متران دی ودھیری